کی نہ کیتا یار نیک یار واسطے، کی نہ کیتا یار نیک یار واسطے، رب محفلاں سجائیاں نے سرکار واسطے۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد، دل یاد لی بنایا اے تعریف لئی زبان، دل یاد لی بنایا اے تعریف لئی زبان، اکھیاں بنایا سونے دے دیدار واسطے۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد، کیاں روز دینے دیدار آپ دے، کیاں روز دینے دیدار آپ دے، کئی تڑپ دے رہندے نے دیدار واسطے۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد، صدقہ نبی دیال دا بخشے خدا شاید، صدقہ نبی دیال دا بخشے خدا شاید، منگو دعا میرے بیمار واسطے۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد، کس واسطے میں غیر نو دل وچ بٹھا لواں، کس واسطے میں غیر نو دل وچ بٹھا لواں، اے دل میرا اے احمد مختار واسطے۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد، اللہم صلی علی سیدنا و مولانا محمد، اللہ نے عرشا فرشا تے لایا نے رونقاں، اللہ نے عرشا فرشا تے لایا نے رونقاں، رچایا سونے دے سب پیار واسطے۔ اللہم صلی
محمد گزری نیازی زندگی عشق نبی دے وچ گزری نیازی زندگی عشق نبی دے وچ آتا میں پڑھدا رہواں میٹھے من ٹھار واسطے نعتاں میں پڑھدا رہواں میٹھے من ٹھار واسطے اللہم صلی علی سیدنا و مولانا محمد پڑھتا ہے درود اپنے حبیب پر اللہ پڑھتا ہے درود اپنے حبیب پر رحمان جو پڑھتا ہے تم بھی پڑھا کرو رحمان جو پڑھتا ہے وہ تم بھی پڑھا کرو اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا